اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ تسی ویکھ رہے ہو پنجابی نیوز تے میں باؤ سنفید الرحمن جاٹ۔ ناظرین کرام، اج ایس ولاگ دے وچ سب توں پہلے ذکر کراں گے سپریم کورٹ دا۔ سپریم کورٹ دے وچ ملک چ اکو دن الیکشن کران واسطے سماعت ہوئی، جس دے وچ چیف جسٹس نے اوہناں سارے سیاستداناں دی جیہڑی آکڑ اے، اوہ کڈھ کے رکھ دتی اے۔ ایہہ لوک اسمبلیاں دے وچ تے بڑے گرجدے سی، برسدے سی، مگر جس طرح ہی ایہہ سپریم کورٹ چ پہنچدے نیں، ایہہ جا کے ججاں دے پیراں دے وچ پے جاندے نیں، استدعا کردے نیں، ریکویسٹاں کردے نیں۔ اسے طرح ہی جس ٹائم اج 11:30 وجے سپریم کورٹ دے وچ اس کیس دی سماعت ہوئی، جسٹس دی سربراہی دے وچ تن رکنی بینچ نے اس کیس دی سماعت کیتی تے سماعت توں پہلے ہی وزارت خزانہ نے جیہڑا سپریم کورٹ دے وچ جواب جمع کروایا، جس دے وچ استدعا کیتی گئی کہ حکومت جیہڑی اے اپوزیشن دے نال مذاکرات کر رہی اے تے دوویں فریق جیہڑے نیں اکو دن الیکشن کروان دے اتے راضی ہو گئے نیں تے ہجے تاریخ طے نہیں ہوئی، اس واسطے جیہڑا اے نا سانوں ٹائم دتا جاوے۔ کیس دی سماعت دے دوران پی ڈی ایم دی جماعتاں دی طرفوں فاروق ایچ نائیک جیہڑے نیں اوہ بطور وکیل عدالت دے وچ پیش ہوئے۔ اوہناں دے نال وفاقی وزیر ریلوے خواجہ سعد رفیق، پاکستان تحریک انصاف دے وائس چیئرمین شاہ محمود قریشی جیہڑے ایہہ وی عدالت دے وچ پیش ہوئے تے فاروق ایچ نائیک نے عدالت دے اگے استدعا کیتی، مذاکرات جیہڑے نیں اوہ ہجے باقی نیں، ہجے ڈیٹ the تعین کرنا باقی اے تے سپریم کورٹ جیہڑی اے اوہناں دے اگے درخواست اے کہ سانوں جیہڑا اے نا مزید موقع دتا جاوے۔ چیف جسٹس نے اپنے ریمارکس دے وچ اوہناں سارے سیاستداناں دی جیہڑی اے اوہ آکڑ کڈھ کے رکھ دتی۔ چیف جسٹس نے کہیا، مذاکرات جیہڑا اے اوہ ساڈی منشا نہیں اے، مذاکرات سیاستداناں دا کم اے تے سیاستدان اپنی خواہش دے اتے جیہڑا مذاکرات کر رہے نیں، مگر سپریم کورٹ دا پنجاب دے وچ جیہڑا الیکشن دا جیہڑا حکم اے 14 مئی آلا، اوہ باقی اے۔ چیف جسٹس عمر عطا بندیال نے ریمارکس دتے کہ اسی بہت تحمل دا مظاہرہ کیتا اے تے ساڈے جیہڑا صبر نوں کمزوری نہ سمجھیا جاوے۔ بس ہو گیا، ہن بہت صبر کر لیا سی۔ ہن جیہڑا عدالت جیہڑی اے آئین دے اتے تے قانون دے اتے عمل کرواوے گی۔ تے ناظرین کرام، چیف جسٹس دے ایہناں ریمارکس توں ایہی اندازہ ہو رہیا اے کہ چیف جسٹس نے جیہڑا اے اج سماعت دے دوران حکومت نوں آخری موقع دتا اے، کیونکہ جس ٹائم چیف جسٹس دے ریمارکس جیہڑے نیں اوہ ایہی دس رہے نیں، جسٹس سمیت جیہڑا تن رکنی بینچ اے اوہ پنجاب دے الیکشن دے حوالے دے نال فیصلہ کر بیٹھیا اے۔ اپوزیشن تے حکومتاں کسے اک ڈیٹ تے جیہڑا اے اوہ متفق نہیں ہوندیاں تے فیر جیہڑا اے سپریم کورٹ جیہڑا فیصلہ دے گی، اوہ فیصلہ جیہڑا اے اوہ توہین عدالت دا ہوئے گا، کیونکہ چیف جسٹس نے جیہڑا اے اوہ پہلے ہی حکم دے دتا اے کہ 14 مئی نوں جیہڑا اے پنجاب دے وچ الیکشن کرواؤ۔ تے ہن اس توں بعد، الیکشن توں بعد جیہڑا اے نہ تے پی ڈی ایم دی کوئی وی جماعت جیہڑی اے اوہناں نے نظر ثانی واسطے جیہڑا کوئی اپیل دائر کیتی، کیونکہ ہن اوہدا وی ٹائم گزر گیا۔ چیف جسٹس صاحب جیہڑے نیں اوہ سارے معاملات نوں بریک بینی نال جیہڑا ویکھدے رہے نیں۔ سپریم کورٹ حکم دے گی تے اگر ایہہ عمل نہیں کرن گے تے فیر توہین عدالت لگے گی۔ اس توہین عدالت دے وچ وزیر اعظم، وزیر خزانہ یا فیر ایہہ پوری جیہڑی اے اسمبلی جیہڑی اے فارغ ہو سکدی اے۔ ناظرین کرام، دوسرا جیہڑا کیس اے اوہ اسی تہاڈے نال شیئر کردے جائیے، اوہ سی توشہ خانہ دا۔ اسلام آباد دی مقامی عدالت دے وچ جیہڑا سی توشہ خانہ کیس دی سماعت ہوئی تے عمران خان جیہڑے سی اوہ پیش نہیں ہوئے تے جیہڑے سیشن جج سی اوہ چھٹیاں تے سی۔ جس ٹائم اج سماعت دے دوران اوہ آئے، اوہناں نے آ کے جیہڑا محفوظ فیصلہ جیہڑا اوہ سنایا اے تے عدالت نے جیہڑا عمران خان نوں 10 مئی نوں جیہڑا فرد جرم عائد کرن واسطے سد لیا ہے۔ اس دے نال ہی اسی ہن ذکر کراں گے وزیر خارجہ بلاول بھٹو زرداری دا۔ بلاول بھٹو زرداری جیہڑے انڈیا دے دورے تے، سرکاری دورے تے گئے سی، اوتھے شنگھائی تعاون دی تنظیم دے وچ اوہناں نے شرکت کیتی سی۔ پر انڈین میڈیا نے جیہڑا ہے بلاول بھٹو زرداری دے دورے نوں جیہڑا ہے اس طریقے نال پیش کیتا ہے کہ پاکستانیاں دے جیہڑے نیں سر شرم نال جیہڑے اوہ جھکا دتے گئے نیں۔ 2019 توں بعد جس ٹائم انڈیا نے کشمیر دی آئینی حیثیت ختم کیتی سی، پاکستانی گورنمنٹ تے پاکستانی اسٹیبلشمنٹ نے ایہہ مل کے طے کیتا سی کہ ہن انڈیا دے نال کسے وی قسم دے تعلق نہیں رکھے جان گے۔ ایہناں تعلقات دی بحالی صرف اوسے صورت ہی ممکن ہوئے گی جدوں جیہڑا ہے انڈیا جیہڑا ہے مقبوضہ کشمیر دی آئینی حیثیت بحال کر کے کشمیریاں نوں جیہڑا ہے اوہناں دا حق رائے دیندا ہے۔ مگر اس دے باوجود بلاول بھٹو زرداری جیہڑے انڈیا گئے، انڈین میڈیا نے بلاول بھٹو زرداری دا تے مذاق جیہڑا اڑایا، اس دے نال پاکستانی قوم دا وی مذاق اڑایا۔ انڈین میڈیا ایہہ کہہ رہیا سی کہ پاکستان دی ہن ساری آکڑ جیہڑی ہے نکل چکی ہے تے ہن جیہڑا ہے اوہ آ کے اوہنے انڈیا دے در دے اتے جیہڑا ہے نا گھٹنے ٹیک دتے نیں۔ کدی کنگال پاکستان کہیا جا رہیا سی، کدی فقیر پاکستان کہیا جا رہیا سی۔ تے ایہناں نوں ایہہ ساری چیزاں دے اتے سوچنا چاہیدا سی۔ حکومتی نمائندے جیہڑے نیں، اگر تے اوہ سمجھدے سی کہ اک سٹانس لیا سی، اوہدے اتے عمل کرنا چاہیدا سی تے نہ ایسا ہوندا کہ جیہڑا ملک دی شرمندگی ہوندی۔ ہن بلاول بھٹو زرداری نے اوتھے پریس کانفرنس وی کیتی ہے، جس دے وچ اوہناں نے کشمیر the issue تے اٹھایا ہے، مگر اوہ جس ٹائم تسی ویکھدے ہو کہ انڈیا جیہڑا ہے اوہ نہ ہی اقوام متحدہ دی قرارداداں نوں خاطر چ لے کے آندا ہے۔ صرف اوتھے پریس کانفرنس کرن نال کشمیریاں نوں اوہناں دے حقوق جیہڑے اوہ نہیں ملن گے۔ انڈیا نے ویکھو، نہ تے اوہ انڈین کوئی وی منسٹر ساڈے ملک چ آندا ہے، نہ ہی اوہناں دی کوئی وی ٹیم جیہڑی ہے اوہ ملک دے وچ آندی ہے۔ ایشیا کپ ہووے، ورلڈ کپ ہووے، کیونکہ اوہناں دی کئی دفعہ پاکستان نوں میزبانی ملدی ہے، اوہ ایتھوں جیہڑا ایونٹ ہی ٹرانسفر کرا دتا جاندا ہے۔ اگر جے ایونٹ ہن ہون جا رہیا ہے تے انڈیا نے جیہڑا ہے اوہ پاکستان آن توں انکار کر دتا۔ ناظرین، اسی ذکر کراں گے مراد سعید دا۔ ہنگو دی عدالت نے جیہڑا ہے مراد سعید دے وارنٹ گرفتاری جاری کیتے نیں تے اس دے اتے اینا ری ایکشن آیا ہے کہ خیبر پختونخوا دے وچ جیہڑا ہے نا احتجاجی مظاہرے ہوئے تے مراد سعید دے نال جیہڑا ہے اظہار یکجہتی شو کروائی گئی۔ مراد سعید اوہ اک نوجوان ہے جیہڑا سٹوڈنٹ سی تے I S F دے بانیاں دے وچ ایہدا شمار ہوندا ہے تے دو دفعہ جیہڑا ہے ایہہ ممبر اسمبلی بنیا ہے۔ نہ اس دا کوئی سیاسی بیک گراؤنڈ ہے، مگر خیبر پختونخوا دی جیہڑی عوام ہے اوہنوں اس طرح پیار کردی ہے جیہڑا ہے کدی وی کسے پاکستان دے وچ اک نوجوان نوں، نوجوان سیاستدان نوں ویکھن واسطے نہیں ملیا۔ ہن سپریم کورٹ نے کیس دی سماعت جیہڑی ملتوی کر دتی ہے۔ ہن اگلی سماعت دے اتے ویکھیا جائے گا کہ سپریم کورٹ حکم دیندی ہے اپنے فیصلے دے اتے عمل کروان دا یا فیر توہین عدالت دی کارروائی کردی ہے۔ اس دے نال ہی باؤ حسن فیض الرحمان جاٹ نوں اجازت دو تے ویکھدے رہو ساڈا پنجابی نیوز چینل۔ ساڈی ویڈیوز نوں لائک کرو تے ساڈے چینل نوں سبسکرائب کرو تے کمنٹ سیکشن دے وچ جا کے اپنی رائے دا اظہار کرنا نہ بھلیو۔ اللہ نگہبان۔